ابن ملجم کمینہ سینے دے تلے زار علو تلوارے علی پیر دی ٹھوکر مار گیا دن جاگ نماز دے لئی سیدہ دے جگیا میرے دھیاں نو یتیم کرن والا سیدہ دے جاگ میرے دھیاں دے آج مولا دی اذان پڑھنی تجدید وضو کر کے گلدستہ اذان دے آگے وقت نالے اذان دا پہلا کلمہ بلند کی دے اللہ اکبر اللہ اکبر میری زبانی سن کے تو سرنے ہو دھیاں دے کان تے آواز آئی ایک دوئی نی بیادین بابا زندگی دی آخری اذان بیادین اس علاقے والے اذان دا تیجا کلمہ بلند ہوئے اللہ اکبر دیدیاں پوکا سن کے دوڑے تا سارے بھرانے پہلے ہو آئے جنو امیر مسلمات بی بی دے قدمہ کے اتلا کے آدھے میرے جیندیاں کہہ آئی بی بی وال کھول کے آدھی میں خواب وچارے آئے دکھے مسلمان رب کعبے دی بھر گئی پیا ڈھل سویا میرے بابے دا یا گلا دھت یتیمی مگ آئے گئی میں رولڑ سوڑیا بلاوے یار علی دیاں دھیاں رازیاں ون نمازی آندے رہے وضو کرتے رہے صفاں بڑھدیاں رہیاں پتر آندے رہے تکبیرات الرحمن بلند کیتی ہے قیام کیتا ہے رکوع کیتا ہے سر سجدے وچ رکھے جڈا مولا سر سجدے وچ رکھے کتا تلوار لے کے بھجیا ہے مولا دا سر سجدے وچ لے کے ظالم نے ضرب ماری ہے ضرب دا لگڑائی جبریل دا تاج لگا ہے عقل مار کے آدھا قد کو کر قائد میں ادا لگی ضرب علی کو آئے انس جگہ کوک جہاں مجھے اول گئی ودا سوگ منی دے آئے اور شاتے پورانو تسبیح بھول گئی حال پاک بدو لدی کمار گئی دستار محمد ہر بندہ دے ویشیاں عید نہیں کی علی دیا دھیاں کیویں نہ کیتی اللہ دے نات دسا او دھی کیویں عید کرے جیندے پیو نو ڈریا آیا نہ دے گزرنا کیا عید کرنا او دھیاں نالے آدی فضا آیا عید دے دی تروے سیڑی ویر تے گل لگ گئیاں ٹریا حسن جوئی بڑا دیا درمان ہونا بابے تو کچھ منسا بسم اللہ کرا لیجئے انشاءاللہ اپنے غم میں چاہے نہ کرو ہر دھیرے دل دی ماتم کرو ہر دھیرے دل دی آس ہونیے کئی عید فطرہ دیا دی میں جو منگسا میں بابا جیسی یا آس دیا قرآنی میں صدق دیا خاتون دی تو رئی عید دی قرلانی جا سرخ ماما آیا بابے دا رئی خاک دے اٹھ دی مولا علی دا جنازہ تیار ہویا فرعون نے میت چاون دا ارادہ کیتا علی دی دھی نے چاون نے دیتا تے ایک بینڈ کرنا چاہتا کھڑا بھرا میت اٹھی دے رے علی دی رکھے دی رہی آئے کدی زخمی سر چم دی کدی زخمہ میں کو تنہا نہ چھوڑے ابو بعید آدھی ہے
بابے دی میت والے پاسے ڈٹھا اچا وین کر کے آدھی کیویں خطبے میں پڑھنے ہیں یا میں کو دسا